لاہور شہر ہے، اللہ دا ایک ولی گودڑی تے بہ کے تے اللہ اللہ پیا کردا ہے۔ ہندوؤں دی ایک بارات بھول گئی، کدے ادھر جائے کدے ادھر جائے، کدے او گلی نہ موڑ تکے کدے او تکے، انہاں نوں راہ کوئی نہ پیا ملے بھئی کتھے جانا ہے۔ انہاں ایک موڑ کٹیا تے اگے گودڑی تے اللہ دا ولی بیٹھے ہے اور داڑھی چوں نور دیاں کرنا پیاں نکل دیاں، آئے ہائے ہائے، داڑھی چوں نور دیاں کرنا پیاں نکل دیاں۔ جڑا ہندوؤں دا سردار سی نا، او انہاں نوں وہڑا ہوئے کھلو اے کھلو، او بابا بیٹھے ہے، میں بابے کول جا کے راہ پوچھنا۔ اگے آیا نا تے باوے راں دیاں نظراں جھکیاں ویاں، آہدا بابا آپ نے نظریں اٹھائیں، میں اس اللہ نے ولی نہ توانوں نہ دسیا نا تے ایتھے ٹھنڈ پیسی تے میں دساں گا تاں بھئی تواڈے کلیجے ٹھرن گے تے سبحان اللہ بولو گے۔ یہ عام ولی نہیں ہے، اس کا نام ہے داتا علی حجویری۔ آپ نے عین کر کے تکیا، آنا بابا براتیاں ہندوواں راہ بھول گیاں، ہمیں رستہ تو بتا دیں۔ اللہ دے ولی نے نا سر تو لے کے پیر نے ناخنا تک پیار نال ویکھیا تے تک کے فرمایا رستہ بتا دوں یا دکھا دوں؟ آنا بابا اگر تکا دے نا پھر تے بڑا توڑا اسی پلا، اسی ایویں پہ پلے پھرنے ہاں، لوکاں کو چوکاں چ کھل کر راہ نہ پوچھنا پیسی، تکا دے۔ آپ نے فرمایا دکھا دوں؟ اس آکھیا دکھا دے۔ اللہ دے ولی نے نا دعا تیر کڑیا تے آپ نے فرمایا رستہ دکھا دوں یا پہنچا دوں؟ انہاں آکھیا یارا تو تے بابا بڑا چنگا بندہ ہے، اگر پہنچا دے نا تے اسی آئیں براتی ایک تے دو چار ٹکے بھی دے سا، دعا تینوں لنگر بھی دے سا تے روٹی بھی کھلا سا، پہنچا دے۔ آئے ہائے ہائے میرے بھائیوں نے دوستو، اللہ دے ولی نے سارے انہوں فرمایا نکھاں بند کر لو۔ ہندو بیچارے تھکے ماندے پلے پلے، او کہندے نے ایک تے اسی تھکاوٹ نال ٹٹے ہوئے ہیں، دعا بابا اکھاں بند کرانا چاہتا ہے، پتہ نہیں ایک کروں اے ساڈا مال نہ لٹ لوے۔ ہندوؤں دا جڑا سردار سی او کہندا بابے دا چہرہ میں غور نال ویکھیا جو اے جھوٹیا والا چہرہ نہیں ہے، سچیا والا چہرہ۔ او بابا جویں پیا کہندا اوویں ہی کر لو۔ انہاں نے اکھاں بند کیتیاں تے بابے نوں آکھیا بابا اکھاں تے بند کر لیاں نے لیکن اے دسنا کرنا کہ؟ آپ نے فرمایا تساں کچھ نہیں کرنا، جو کرے گا جو بابا کرے گا۔ انہاں دیاں اکھاں بند نے، اللہ دے ولی نے اپنی دل دیاں تارا مدینے دے تاجدار نال جوڑیاں تے تھوڑی دیر بعد فرمایا اکھاں کھولو۔ انہاں دیاں اکھاں کھلیاں تو لاہور نہیں سی، مکہ مکرمہ سی، لوکی بیت اللہ دا طواف تے کردے سن۔ ہندو کہندے نے بابا اے کتھے لے آیا ہے، اے کیڑے شہر لے آیا ہے؟ اتھے ایک مکان دا لوکی چکر پہ کٹدے تے طواف تے کردے نے۔ آپ نے فرمایا ذرا غور نال دیکھو، اے مکہ جے، اے بیت اللہ جے، لوکی اللہ دے گھر دا طواف تے عبادت تے کردے نے۔ او سارے آپ دے قدماں وچ گر گئے، کہندے نے بابا من گیا تیرا خدا بھی سچا ہے، مصطفیٰ بھی سچا ہے، ایمان بھی سچا ہے۔ من گیا بابا تم ہی سچا ہے، تیرا خدا تے مصطفیٰ بھی سچا ہے، ہن لے جے آیا ہے، ہن کلمہ بھی پڑھا دینا۔ آپ نے فرمایا توانوں آندا ہی میں کلمہ پڑھانے، لیکن میرا دل کردا ہے میں کلمے والے کولوں کھڑ کے تے کلمہ پڑھا۔ میں کلمے والے کو کھڑ کے تے کلمہ پڑھاواں۔ انہاں کیا بابا جو کر نہیں کر لے، سانو کلمے والے کو لے جا۔ آپ نے فرمایا دوہری اکھاں بند کر لو۔ انہاں اکھاں بند کیتیاں تے اللہ دے ولی نے تارا مدینے دے تاجدار نال جوڑیاں۔ تھوڑی دیر بعد فرمایا اکھاں کھولو، مسجد نبوی دے مینار نظر آ رہے سن۔ ہندو کہندے نے بابا اے ہن کتھے لے آیا ہے؟ آپ نے فرمایا بلندی پہ اپنا، آئے ہائے ہائے، بلندی پہ اپنا، بلندی پہ اپنا
نصیب آ گیا ہے مدینہ نبی کا قریب آ گیا ہے سارے بولو بلندی پہ اپنا اتنا بڑا مجمع ہے تے چند اگلیاں صفاں دے حضرات بول رہے ہیں سارے بولو اے میں دعا کرنا جڑا بندہ اے جملہ میرے نال بولو اللہ انہوں مدینہ پاک دا مسافر بنا دے وے بلندی پہ اپنا نصیب آ گیا ہے مدینہ نبی کا قریب آ گیا ہے کچھ ہندو تڑپن لگ گئے اللہ دے ولی نے اپنا ہاتھ کھڑیا تے انہاں دے سینے تے ملیا تے کہندے نے نہ گھبرا نہ گھبرا آئے ہائے ہائے نہ گھبرا نہ گھبرا نہ گھبرا نہ گھبرا مریض محبت کے نزدیک کوچے طبیب آ گیا ہے بلندی پہ اپنا مدینہ نبی کا قریب آ گیا انہاں ہندوانو لے کے روزے رسول دے سامنے آئے اور روک کے کہنے نے مدینے دے تاجدار نبیاں دے سردار میری اتنی ڈیوٹی سی میں انہوں لاہوروں لے آئے تے مکے آنا ہے مکیوں لے کے میں انہوں تواڈی بارگاہ دے اندر لے آیا مالی دا کم پانی دینا مشکاں بھر بھر لاوے مالی دا کم پھل پھل لانا لاوے یا نہ لاوے میرے بھائیو میرے دوستو داتا علی حجویری روزے رسول دی طرف دیکھ کے کہنے نے اگر تو نے ان کا آئے ہائے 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 اگر تو نے ان کا اگر تو نے ان کا مقدر نہ بدلا بتا پھر یہ کامل نظر کس لیے ہے اگر تیرا دیوانہ یوں خالی جائے اگر تیرا دیوانہ یوں خالی جائے پھر یہ گھر کس لیے ہے یہ در کس لیے ہے رہ دے ہر کوئی آکھے اور راہ دے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں راہ دے بن مرشد تینوں راہ نہیں ملنی رول مرسے وچ راہ دے